جٹیانہ صاحب نواں جیہا شعر ہے جی اج دے حوالے نال کہ سنوردا ویکھیں تھلیک دلبر، کدوں نہ آمسی آ سیک دلبر۔ سنوردا ویکھیں تھلیک دلبر، کدوں نہ آمسی آ سیک دلبر۔ یاری آلا رنگیسی جادو، توں اس دا بن کے تاں ویکھ۔ یاری آلا رنگیسی جادو، توں اس دا بن کے تاں ویکھ دلبر۔ ہن جناب تشریف لیاندے ہن ساڈے پہلے شاعر، بہت اچھے لکھاری، بڑی دوروں آئے، تہاڈی تاڑیاں دی گونج ہے، مدثر خان بلوچ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مینوں ڈھیر سارا حکم آ میرے بہت ہی پیارے بھائی اور میرے بھائی جہانگیر مخمور صاحب دا۔ حکم دی تعمیل کردے ہوئے پیر فقیر دی حاضری ہے۔ پہلا شعر اعجاز بھائی جناب دی بارگاہ دے وچ۔ بھائی جان کہ قیدی پیو دے پتر تاں تلخیاں سہہ کے، بنّا کوئی نہ بھول حیا دا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ شکریہ، بہت مہربانی ساجد۔ قیدی پیو دے پتر تاں تلخیاں سہہ کے، بنّا کوئی نہ بھول حیا دا۔ ڈھائیاں گو تکلیفاں قدم قدم تے، دتا ڈھان نہ علم دعا دا۔ واہ بھائی واہ۔ ہویا دفن مدثر شکر کرینا، لجپال امام وفا دا۔ افسوس جو زہراں دو ملیاں، کیہڑا جرم آئی پاک رضا دا۔ بہت اچھی۔ مہربانی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی بھائی جہانگیر حسرت صاحب۔ بھائی جان کہ ہک عمر رسیدہ قیدی دے، دساں کیویں میں حال حوالے۔ کٹے 14 سال رکوع دے وچ، میرے پیر دا صبر کمال اے۔ اور ہتھ کڑیاں بیڑیاں نال مدثر، جیندے سکھ ہوئے انج پامال اے۔ جیہڑا کل کائنات دا وارث آ، اوہ دفن زنجیراں نال اے۔ بہت شکریہ۔ یار بھائی، موضوع ایہو چھڑ پیا۔ 11ویں امام دی شان وچ ہک شعر۔ کیا بات۔ بھائی جان کہ وڈی اعلیٰ شان امام دی عظمت، دشمن دے ظرف نہ چھانی۔ میری ہنج نہیں سکدی مسلم ہو کے، جو اوہدی کہیں تکلیف نہ جانی۔ اور ظلمات مدثر قیدی تے، لکھے کی کی قلم نمانی۔ واہ۔ جیندی 22 سال دی قید مسلسل تے جیندی دکھ دے نال وہانی۔ واہ، واہ، واہ۔ شکریہ، بہت مہربانی۔ بھائی جہانگیر مخمور صاحب، جناب دیاں محبتاں۔ جی، بہت شکریہ ساجد۔ بھائی جان کہ بھلی سنگت دی لیک پٹیندا وتیم، بھاویں شاہ دا دل مغرور آئی۔ لج مگر مدثر تلے لویم، جو اوہدی نیت اچ غلط فتور آئی۔ اور ادھ عمر دا گال کے علم ہویا، ساڈی پہنچ توں اوہ بہوں دور آئی۔ ودا سڑنا ہجر دی اگ دے وچ، سنگ سجن دا مثل تندور آئی۔ نعرہ حیدری۔ بہت شکریہ، بہت مہربانی۔ یار بھائی کہ جذبات مدثر لجپت دے، میری سوچ فکر ونگ چھوڑے۔ اوہنوں سکھ پردیس دے راس آ گئے، میرے اودھراں ساہ ٹنگ چھوڑے۔ اور نفرت دے اننگاں سیکدے بت نوں انج وانگوں ڈنگ کر چھوڑے، جو میرے لگدیاں بدلے مہندیاں دے، میرے لہو وچ ہتھ۔ بھائی جان کہ جذبات مدثر لجپت دے، میری سوچ فکر ونگ چھوڑے۔ اوہنوں سکھ پردیس دے راس آ گئے، میرے اودھراں ساہ ٹنگ چھوڑے۔ اور نفرت دیاں نانگاں سیکدے بت نوں انج وانگوں ڈنگ کر چھوڑے، جو میرے لگدیاں بدلے مہندیاں دے، میرے لہو وچ ہتھ رنگ چھوڑے۔ جہانگیر بھائی۔ بھائی جان، کہ بیلی اکھیں توں ڈھیر پیارے ہوئے، پئے اکھیں اچ وسن تاں ٹھاٹھ ہوئی۔ دھمی نال مدثر لڑے ہوئے لگدے، آ شام نوں رسن تاں ٹھاٹھ ہوئی۔ اور میں سوکڑے ساہن دا عادی آں، پئے لگدے ہسن تاں ٹھاٹھ ہوئی۔ مڑ گل مجبور دے باہیں پا کے، گلاں دل دیاں دسن تاں ٹھاٹھ ہوئی۔ جی محمد افضل ناز صاحب، اک جناب دی نذر شعر ہے کہ ایہو دیس مدثر شاعری دا اے، اسے دیس تے سوکڑے ڈھیندن۔ جی بہت شکریہ، بہت مہربانی استاد جی۔ کہ ایہو دیس مدثر شاعری دا اے، اسے دیس تے سوکڑے ڈھیندن۔ اسے دیس تے زخم ڈھہیندے ہن تے اسے دیس تے زخم نوں سیندن۔ اور تحریر ہن دل دی تختی تے، کیویں لگدے جھب من کھیندن۔ ایہہ وی ہوندا ہے جگرا بندیاں دا، جیہڑے زخم پچا کے سیندن۔ کشکول دا تروڑنا ناہی۔ بیلی خاص مدثر بختاں دا، مینوں اوکھے چھوڑنا ناہی آ۔ اچا چیتی نیزہ پھوٹیاں دا، میرے ہاں اچ پوڑنا ناہی آ۔ اور میں جو اسڑ کے تیرا در کھڑکایا ای، انج وانگ تاں مڑنا ناہی آ۔ خیرات نہ دیندو پینے نوں، کشکول تاں تروڑنا ناہی آ۔ آخری شعر بھائی جان، کہ اللہ پاک مدثر شاعر دے روپ وچ متھے لایا بشر عظیم اے۔ جیہڑا غزلاں، نظماں، گیتاں دی کرے صنفاں وچ ترمیم اے۔ اور انمول ادیب اے ادب دے وچ، جیندی شاعر کرن تعظیم اے۔ جینوں دنیا ناہرا صاحب آکھے، میرا او استاد۔